جرے حقوق العباد ہن او کنا معاف اور پیو ماں دا حق کنا معاف ہمیشہ خیال رکھو کو یہ جیاں کام تا نہ کرنے پے جن نتیجے چ ماں تے پیو ناراض اور میں کوئی ایک بندہ سوال کرن لگا مولانا صاحب یہ دسو اگر ماں آکھے ہی کرنا ہے پیو آکھے ہی کرنا ہے بندہ کیا کرے سوال ہے بھائی تھوڑے تے مومنو ماں آکھے انسان کو فلانی چیز گھننا پیو آکھے چیز نہیں آمنی انسان کس چیز تے عمل کرے سی ماں دے آکھے تے عمل کرے سی یا پیو دے آکھے تے دسو سوال ہے چھوٹا جیا بعض لوگ ایک سمجھے نا کہ ماں دے آکھے تے کرے سی کیوں یہ واسطے اللہ فرمائے اور اللہ دے نبی فرمائے جنت ماں دے قدمہ تلے ہے ٹھیک ہے اور جلے رسول کو پوچھا گے کہ اللہ اور رسول اہل بیت دے بعد سب تو زیادہ سارا حقدار کون ہے رسول فرمایا تیری ماں وقت پوچھا گے کون فرمایا تیری ماں وقت پوچھا گے کون فرمایا تیری ماں وقت چوتھی دفعہ جلے پوچھا گے اللہ دے رسول فرمائے تیرا پیو تیرا پیو تیرا پیو اتنا حصے ماں زیادہ گر گئی ہے پیو دا ہک لیکن خبردار جلے دو حکم دے وین ماں بھی حکم دے وے پیو بھی حکم دے وے وقت اطاعت ماں دے حکم دی نہیں پیو دے حکم دی کرنی ہے کیوں عورت ہے محکوم مرد ہے حاکم قرآن دے الرجال قوامون علی النساء اسا عورتاں دے ہوتے مرد کو حاکم بڑھائے ہاں اگر خدمت کرنی ہے خدمت دے وچ ماں دا حق زیادہ ہے لیکن اطاعت دے وچ اپنے والد دا حق ہے اس حق کو غصب نہیں کرنا